السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون
تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سوں ربا بنا پرا اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا لوکاں کیتیاں کوششاں ساریاں نے جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا انہ جتیاں بازیاں ہاریاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش کائنات دے ذرے ذرے دا دستگیر فعال لما یرید علی کل شیء قدیر ہے درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ السلام دی ذات بابرکات ہون تو بعد اللہ دی ذات دا بہت بڑا احسان اور مالک دا شکر ہے کہ جس خالق کائنات نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی دعا کرو اللہ دی ذات ساڑا آنا بیٹھنا سننا اور میرا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے حضرات آج کل ہر چھوٹے اور بڑے دی زبان تے ایک بحث جاری ہے دکان تو لے کے ایوان صدارت تک ہر بندے دی زبان تے اے موضوع گردش کر رہا ہے کہ عورت اس معاشرے دا مظلوم ترین طبقہ ہے عورت دے حقوقاں نو غصب کیتا جا رہی ہے عورت دے حقوقاں دے نال نا انصافی کیتی جا رہی ہے انہاں نو پامال کیتا جا رہے یورپ جن نے عورت نو آزادی دیتی ہے عورت نو حقوق دیتے نے یورپ جن نے عورت نو مرد دے برابر کھڑا کر دیتے ہے اور مرد دی نال مناسبت دی وجہ تو عورت خوب ترقی کر رہی ہے یورپ نے عورت نو آزادی دیتی ہے ترقیاں دیتیاں نے حقوق دیتے نے میرے بھائیوں میرے دوستوں اور میری ماؤں اور میری بہنوں آج دا میرا موضوع آج دا اس خطبہ جمعۃ المبارک دا عنوان دی شان اسلام دی اندر عورت دا کیا مقام ہے دعا کرو اللہ دی ذات حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے میرے بھائیوں یہ بات سراسر غلط ہے چوٹ ہے بکواس کر دینے غلط بول دینے غلط بیانی کر دینے او لوگ جڑے کہن دینے کہ یورپ نے عورت نو آزادی دیتی ہے یورپ نے عورت نو ترقیاں دیتیاں نے یورپ نے عورت نو حقوق دیتے نے بلکہ میں تے اے برملا اعلان کریا کرنا کہ دنیا تے کوئی مذہب ایسا نہیں دنیا تے کوئی سوسائٹی ایسی نہیں دنیا تے کوئی تنظیم ایسی نہیں دنیا تے کوئی دین ایسا نہیں جن نے عورت نو او مقام دیتا ہوئے جڑا مقام عورت نو اسلام نے دیتا ہے
میرے بھائیوں، میرے دوستوں، بزرگوں، غیر اسلامی تہذیبہ نے عورت دے حقوقاں دے نال نا انصافی کی تھی، انہاں دے حقوقاں نو پامال کیتا، اسلام نو بدنام کرن دی کوشش کی تھی۔ تسی تاریخ اٹھاؤ، تاریخ دے اوراق پلٹ کے دیکھو تو انہوں اے بات بالکل عیاں نظر آئے گی کہ قدیم یونان دی اندر عورت دے نال جانوراں تو بھی بدتر سلوک کیتا جاندہ، عورت نو شیطان دی بیٹی کیا جاندہ، ایتھے بس نہیں، عورت نو میراث اور وراثت دے وچوں بے دخل کر دیتا جاندہ۔ اٹھائیے روم دی تاریخ اٹھا کے پڑھئے، تنو اس بات دا علم ہو جائے گا کہ اس عورت نو جانوراں دی طرح منڈیاں دی اندر اور میلیاں دی اندر جا کے فروخت کیتا جاندہ۔ اس عورت دے نال ایسا برا سلوک اور برتاؤ کیتا جاندہ جو بیان کرنے دے قابل نہیں۔ میرے بھائیوں، اٹھاؤ ہندو مذہب پڑھ کے دیکھئے، تنو یہ بات بالکل واضح نظر آئے گی۔ ہندو مذہب دی اندر یہ بات بالکل آیا ہے کہ جدو کسی عورت دا شوہر فوت ہو جائے، او دا بندہ مر جائے، اس بندے نو جس وقت ساڑ دیتا جاندے، او دی آگ لا کے او دی میت نو او دی لاش نو ساڑ دیتا جاندے، جدو آگ سوا بن جاندی ہے او دی میت او دی جڑی لاش ہے جل کے راکھ بن جاندی ہے، اس راکھ دے اوپر پھر او دی بیوی نو بھی زندہ جلا دیتا جاندے، او دی بیوی نو بھی زندہ جلا کے انہوں بھی زمین بوس کر دیتا جاندے۔ میرے بھائیوں، عورت اسلام نے عورت نو کی شان دیتی ہے، کیسی عزت دیتی ہے، اتنے برے حالات دے باوجود ہندو مذہب اٹھا کے پڑھئے نا، یہ بات بالکل آیا ہے کہ جدوں کسے دے گھر بیٹی پیدا ہوندی، بیٹی پیدا ہون دی دیرے انہوں فوراً زندہ زمین دی اندر دفن کر دیتا جاندہ۔ لیکن مرضیاں میرے مالک دیا نے نا، مرضیاں عرشہ والے رب دیا نے، پھر ایک وقت ایسا آیا، حالات بدلے، قرآن آیا، حالات بدلے، صاحب قرآن آیا، حالات بدلے، سراج منیر آیا، حالات بدلے، بدر منیر آیا، حالات بدلے، شیمہ دا ویر آیا، حالات بدلے، رحمت للعالمین پیغمبر آیا، حالات بدلے۔ کس طرح حالات بدلے؟ کون آیا تے حالات بدلے؟ آئیے رب دے قرآن دے کولوں پوچھنے ہیں کہ رب نے پھر کس طرح حالات نو بدلی ہے، کس طرح حالات نے پلٹا کھا دے۔ آئیے رب دا قرآن اس بات دا اعلان کر رہی ہے، درود دی چھل لانی چاہی دیئے میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام دی ذات اور آقا دے نال پیار تے محبت کرنے والو، میری بات تے ذرا غور کرنا۔ اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام، محبوب سونے اعلان فرما دیو، اللہ جی کی اعلان ہے۔ آئیے قرآن دے کولوں پوچھنے کون آیت رب نے حالات بدلے، قرآن بول کے گواہیاں دے رہی ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کون آیات حالات بدلے نے؟ قرآن مجید دا دوسرا مقام بھی بول اٹھے آئے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ کون آیت
تے حالات بدلے نے۔ قرآن مجید دا تیسرا مقام بھی بول اٹھے آئے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ کون آیا تے حالات بدلے نے؟ آئیے بی بی حلیمہ کولوں پوچھ لینے آئے کون آیا تے حالات بدلے؟ بی بی حلیمہ نے بھی بول کے جواب دیتا ہے، خدا را بڑے پیارے اشعار تیرے سامنے رکھنا چاہنا ہے۔ بی بی حلیمہ نو کسے نے پوچھے آئے تیری چوڑی دی اندر کون آیا سی تیرے حالات بدلے؟ تیرے حالات بدلے تے مدینے دے حالات بدل گئے، مکے دے حالات بدل گئے، مکے مدینے دے حالات بدلے، رب نے پوری دنیا دے حالات بدل کے رکھ دیتے۔ بی بی حلیمہ کی آمدی ہے توجہ میرے والے، سونی چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، اچھی آواز نال، سونی چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، گود میری وچ کھیڑ لے، گود میری وچ کھیڑ لے، باہر نہ کھیڑن جایا کر، ویڑے وچ تو کھیڑ لے، اکھیاں تو دور نہ جایا کر، سونا ہے من مونا ہے، چن بھی تیرا کھلونا ہے، ماں صدقے جاوے سونیا، ماں صدقے جاوے سونیا، ایویں انگلی نہ ہلایا کر، سونی چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر۔ اللہ اکبر کبیرہ ہے، پھر کی ہویا ہے، مکے دے ایک گھر دے وچوں، مکے دے ایک بازار دے وچ ایک گھر موجود ہے، اس گھر دے وچوں ایک آفتاب طلوع ہویا ہے، اس آفتاب دیاں کرناں نکلیاں ہے، اس گھر نو روشن کر دیتا ہے، اس کرناں نے پورے مکے نو روشن کر دیتا ہے، مکے تو بعد مدینے نو روشن کر دیتا ہے، پوری دنیا نو روشن کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے، میرے محبوب علیہ السلام آئے نہ ہے، حالات کس طرح بدلے؟ میرے محبوب علیہ السلام قرآن لے کے آئے، لوگانو قرآن سنایا، بابا جی نے نقشہ کھچ کے رکھ دیتا ہے، آندے نے کئی پوج دے سیپن، کئی پوج دے پیسن حجرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اینا در در دے پجاریانو، ایکو در تے سونا جھکان آیا، کائنات دا سونا امام آیا، جد حسن دی جاگتے تم بہ گئی، کل نبیان دا سلطان آیا ہے، کون آیا ہے؟ بچیاں رون دیاں تے قرلان دیاں نو، میں جڑا موضوع تیری دعوت تیرے کو لے کے آیا ہے، بچیاں رون دیاں تے قرلان دیاں نو، قبر اندر پوریا جاندہ سی، اینا بے بس تے مظلوم آلئی، سونا رحمت دا پیغام آیا، کائنات دا سونا امام آیا ہے، میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، یار تیری بات بالکل غلط ہے، تو غلط بیانی بیا کر رہی ہے کہ اسلام نے عورت دے حقوقاں نو پامال کیتا ہے، اسلام نے عورتاں دے حقوقاں نو غصب کیتا ہے، خدا دی قسمیں جدوں اسلام آئے اللہ دی ذات نے عورتاں نو کی عظمتاں دیتیاں، او عورت جڑی تحت سرا ہویا کر دیزی، اللہ دی ذات نے اس عورت نو فوق سریعت پہنچا دیتا ہے، او عورت
جیڑی گردے راہ ہویا کر دی سی اللہ دی ذات اس عورت نو چشمہ سرمہ چشم بنا دیتا ہے او عورت جیڑی کانٹیاں تے لیٹیا کر دی سی اسلام نے آکے اس عورت نو پھلنا دی سیج تے لٹا دیتا ہے او عورت جیڑی موت و حیات دی کشمکش دی اندر سی اسلام نے آکے اس عورت نو زندگیاں عطا کر دیتیاں او عورت جیڑی اسلام تو پہلے انہوں پمال کیتا جا رہا سی او دی عزت نو خراب کیتا جا رہا سی اللہ نے آکے اس عورت نو ایسیاں عظمتاں دیتیاں کہ با کمال کر دیتا ہے خدا دی قسمیں آج اس ملک دیاں چند عورتاں تسی دیکھیا ہوئے گا پچھلے تھوڑے دنوں تو پہلے عورت مارچ نکلے ایسی میرا جسم جاگ دے ہو میرا جسم مارچ نکلے ایسی جی ساڑھا جسم ہے ساڑھی مرضی ہے اسی جو مرضی کریے سانو بھی بچھن والا نہیں سانو ساڑھے حقوق دیو ساڑھے حقوقاں نو پامال کیتا جا رہی ہے ساڑھے نا انصافی کیتی جا رہی ہے یورپ دے اندر خدا دی قسمیں یورپ دا نام لے لے کے کیا جا رہے اسی یورپ دے اندر آزادی ہے او دے اندر غلامی نہیں انہاں تے عورتاں نو حقوق دیتے جا رہے نے او میرے بھائیو اسلام دا یورپ دے نال کوئی مقابلہ ہے یورپ اسلام دا مقابلہ کر سکتے یار یورپ نے دیتا کی عورت تیری اخبار اتنی دیر تک بازار دے اندر شائع نہیں ہو سکتی جب تک اس اخبار تے برہنہ تصویر نہ ہوئے تیرا کوئی ناول اتنی دیر تک بازار دے اندر نہیں آ سکتا جب تک اس ناول دے اوپر کوئی تصویر نہ ہوئے تیری کوئی بھی ایسی چیز جڑی تو بازار جو خریدن جاویں اتنی دیر تک تو خرید نہیں سکتا جب تک وہ تصویر نہ دیکھ لوے میرے بھائی کوئی دوائی لین جاویں تو دوائی دی ڈبی تے دیکھیں گا تینو عورت دی تصویر نظر آئے گی تو موٹر سائیکل خریدنی ہے سائیکل خریدنی ہے کار خریدنی ہے جا کے دیکھ شورومہ دی اندر عورت دیاں تصویرہ تینو نظر آن گیاں اے اسلام دا یورپ نہ مقابلہ کرنے اسلام نو یورپ نے دتا کی ہے صرف بدنامی اسلام دی کروائی ہے سے یورپ نے تو یورپ دا نام لے لے کے کہہ رہی ہیں کہ یورپ دی اندر انصافی ہے حقوق دیتے جا رہے نے کچھ نہیں دیتا خدا دی قسمیں جاؤ آج بھی یورپ دے انہاں غیور لوگاں نو جا کے پوچھ لو جڑ دسن گے خدا دی قسمیں آج یورپ دے اندر عورتاں دا اتنا برا حال ہے او حال کتیاں دے نال بھی نہیں کیتا جاندہ جو حال عورتاں نہ کیتا جاتا ہے تو صرف فحاشی اور یعنی بغیرتی بدکاری زناکاری نو عام کرنے واسطے کہہ رہے ہیں کہ ساڑھا جسم ساڑھی مرضی اسی جو مرضی کریے سانو کوئی پچھن والا نہیں ایک گل میری سن لے جیرے رب نے تینو پیدا کیتے او پیدا کرنے والے رب تو علاوہ تیرے جسم تے تیری اپنی بھی مرضی چل سکتی میرے بھائیوں میری ایک تھوڑے کے گزارش ہے ایک اپیل ہے ایک حدیث سن لو تو پھر اگے بات چلاواں گا بات واضح ہو جائے گی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میریاں ماما بھی آئیاں نے میریاں بھیڑا بھی آئیاں نے میں خدا دا واسطہ دے کے آنا میرے نبی دا فرمان ذرا دھیان نہ سنیا جے میرے محبوب نے فرمایا 3 بندے کدی بھی جنت جا سکتے پہلا بندہ کیڑا ہے فرمایا دیوس بندہ دیوس کنوں کہندے نے صحابہ نے پوچھا کری دیوس کون ہوندے فرمایا جدے سامنے او دی بہو بیٹی او دی بیوی ایسا لباس پہن کے نکل دی ہے اور وہ خاموش رہن دے اکھاں بند کر دیں دے ایسا بندہ دیوس ہے وہ بندہ کدی بھی جنت جا سکدا گھر دی اندر بغیرتی فحاشی اور یعنی عام ہے انہوں کوئی پرواہ نہیں نہ روک دے نہ ٹوک دے نہ گل کر دے نہ بات کر دے فرمایا اے بندہ دیوس ہے کدی بھی جنت نہیں جا سکتا تسی خود حساب لگا لو اپنے گریبانہ دی اندر چھانک کے دیکھ لو کیا ساڑھے اندر اللہ سانو محفوظ رکھے کہ تے اے صفت موجود تے نہیں اے بری صفت ساڑھے اندر پائی تے نہیں جان دی کہ ساڑھے گھر دی اندر فلمہ چل رہی آنے ڈرامے چل رہے نے ایسے ایسے غلط کم ہو رہے نے کیا میں روک دا ہاں کہ نہیں روک دا جے روک دے پھر پریشان ہوں دی لوڑ نہیں جے نہیں روک دا تے اپنے ایمان دی فکر کر لا میرے نبی نے فرمایا دیوس بندہ جنت جانا گل دور دیئے انہوں خوشبو بھی ہو دی محسوس ہو سکتی دیوس بندہ ایک گل میری اور ذہن چ رکھ لیا جے
جدے سامنے میرے نبی دی سنت نو روکیا جا رہا ہوئے، کٹیا جا رہا ہوئے، میرے نبی دی سنت نو منڈوایا جا رہا ہوئے، اور بندہ روکے نا، میں نو ڈارے کہتے ہو بندہ بھی دے اندر شامل نہ ہو جائے۔ دوسرا بندہ کہڑے؟ فرمایا وہ بندہ جا ماں باپ دا نا فرمان ہے، ماں باپ دی خدمت نہیں کرتا، گالیاں دین دے، ماں باپ نہ برا سلوک کرتا ہے، اچھا برتاؤ نہیں کرتا، جتنی عبادتاں کرے، نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، جو مرضی کرے، کوئی عبادتوں دی قبول نہیں، وہ بندہ بھی جہنم دا بالن بن جائے۔ تیسرا بندہ کیڑا ہے؟ میری ماما بیٹھیاں نے، میری بہناں بیٹھیاں نے، اس بات کو ذرا نوٹ کر لیا جے۔ تیسرا بندہ او ہے، او مرد جیڑا عورتاں دی مشابہت کر دے، اور او عورت جیڑی مرد دی مشابہت کر دیئے، کدی بھی جنت جا سکدے۔ دیکھو معاشرے دے اندر جا کے خود پتہ چل جائے گا، عورتاں دیاں شلواراں پنڈلیاں تے آ گیا نے، ادھی ادھی پنڈلی تے آ گیا، تب مرد کسڑ دیاں ہوندہ نے، بازار دی اندر مٹی نہ رڑوں دیاں ہوندیاں نے، ایک یہ ڈیزائن ہے، یہ فیشن ہے جی۔ تینوں نبی دی حدیث یاد نہیں؟ میرے نبی نے فرمایا وہ بندہ جڑا اپنی شلوار اپنی پینٹ ٹخنیاں تو نیچے رکھ دے، میرا رب انہوں کدی بھی نظر رحمت دے نال دیکھے گا نہیں، تو جنہوں میرے رب نے نہیں دیکھیا وہ کدی جنت جا سکدا۔ عورتاں واسطے حکم میرے نبی نے فرمایا اپنی شلوارہ جڑیاں نے وہ اپنے ٹخنیاں تو نیچے رکھنیاں نے، ٹخنے چھپا کے رکھنے نے، لیکن فیشن کی ہے جی، یہ جی کی کریے جی، تانگ لباس اللہ سر محفوظ فرمائے۔ میرے بھائیو آؤ ایویں جان بوجھ کے نا کیا کرو جی اسلام جڑے عورت نو آزادی نہیں دے رہا، عورت نو حقوق نہیں دے رہا۔ میرے بھائیو اے تے کچھ بھی نہیں، جتنے حقوق اسلام نے عورت نو دیتے ہیں، میرے نبی علیہ السلام دے آن دی وجہ تو جتنی آزادی میرے نبی نے عورت نو دیتی ہے، اور عورت جنہوں گرد رہا مٹی تو بھی بدتر سمجھیا جاندہ سی، میرے نبی نے آکے سرما بنا دیتا کھیاں دا، ہر بندہ عزت دی نگاہ دے نال دیکھ رہی ہے، ہر بندہ عزت دی نگاہ دے نال انہوں پہچان رہی ہے۔ میرے بھائیو اس اسلام تے تسی تانا زنی کر دیو، اٹھاؤ قرآن 17واں سپارہ، سورت دا نام سورت النحل ہے، تیرو سب بات سمجھ آ جائے گی۔ آؤ میں قرآن پڑھاتے اپنی بات نو واضح کرا۔ میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام دے سینہ اطہر تے اتنے والا قرآن فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْسَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ قرآن زمانے جاہلیت نو بیان کر رہی ہے۔ اللہ فرمان دینے جدو اینا لوگاں دے وچوں کسے نو بیٹی دی پیدائش دی خبر دیتی جان دیئے، ظل وجہو مسوداں وہو کظیم، اینا دے چہرے جڑے نے سیاہ ہو جان دینے، اینا دے دل سڑ جان دینے، بیٹی دی پیدائش دی خبر سن کے اینا دے دل پھٹ جان دینے، اینا دے چہرے سیاہ ہو جان دینے، کہندے نے ہائے ہون کی کرانگے ساڑھے گھر دی اندر بیٹی نے جنم لے لیا ہے، ہون کی کرانگے ساڑھے گھر دی اندر بیٹی پیدا ہو گئی ہے، اسی معاشرے دی اندر کیڑا منہ بکھاوانگے، اسی برادری دی اندر کیڑا منہ بکھاوانگے، اسی قوم قبیلے دی اندر کیڑا منہ بکھاوانگے۔ ایتھوں تک کہ میرے محبوب نے فرمایا ہے اے اس بیٹی دی پیدائش تو فوراً بعد اس بیٹی نو زندہ زمین دی اندر دفن کر دین دینے۔ قرآن بول کے آمدے ہے، قرآن نے نقشہ کٹی ہے، فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، میرا رب قیامت والے دن پوچھے گا دسو نا اس معصوم کلیدہ کی قصور سی، دسو نا اس معصوم پھولدہ کی قصور سی، کیوں انہوں قتل کیتا گیا ہے؟ نہیں سمجھیا میں تیری ملاقات کیسے بندے دنال کروا دے وائے۔ ایک اینا دا نام حضرت تحیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ ہے، اجے مسلمان نہیں ہوئے، اسلام نو قبول نہیں کیتا ہے، تفسیر نگارہ نے لکھی ہے
اتنے خوبصورت نوجوان نے، اتنے حسین و جمیل نوجوان نے، عرب دیاں عورتاں جھیڑیاں نے اپنے دروازیاں تو چھپ چھپ کے جناب حضرت داہیہ کلبی نو دیکھیا کر دیا سر۔ اتنے حسین و جمیل حضرت داہیہ کلبی میرے آقا علیہ السلام نے انج کر کے ٹردے جا رہے نے تے نظرہ حضرت داہیہ کلبی تے پہ گئی ہیں۔ میرے محبوب نے دیکھیا بڑا خوبصورت نوجوان ہے، بڑا خوبرو نوجوان ہے۔ میرے آقا دے دل دی اندر اے دے بارے محبت پیدا ہو گئی۔ ادھی کرات دا ویڑا ہوئے میرے محبوب نے ہاتھ اٹھا لے، آقا کہندے نے ربا سونے ویکھنا تیرے اگے تو کوئی مشکل نہیں نا، جے تو اس نوجوانوں اس خوبصورت نوجوانوں اس حسین و جمیل نوجوانوں جہنم تو بچا کے جنت دا وارث بنا دے میں، ربا تیرے اگے تے مشکل کوئی نہیں نا۔ دن چڑھی ہے میرے نبی دی دعا رنگ لے آئی ہے، میرے نبی دی دعا نو رب نے قبول کر لیا۔ حضرت داہیہ کلبی صبح صبح ہوئی ہے تو میرے نبی دے در دولت آ گئے، تو میں انہا ہونا کیوں نہ ہونا، ہاتھ اٹھائے نے آمینہ دلال محمد مصطفیٰ نے، اے او نبی ہاتھ اٹھائے اللہ دی ذات ابو ہریرہ دی مانو ہدایت نصیب کر دیں دے، اے او نبی ہاتھ اٹھائے اللہ دی ذات حضرت سعد رضی اللہ تعالی عنہ اونا دی والدہ نو ہدایت نصیب کر دیں دے نے، اے تے او نبی کوڑے تے بیٹھ کے ننگی تلوار لہرا کے میرے نبی دا قتل کرنے والا عمر رضی اللہ تعالی عنہ او دے بارے ہاتھ اٹھن اللہ دی ذات میرے نبی دا مرید بنا دیں دے نے۔ میرے نبی دی رب نے کدی موڑی نہیں، میرے نبی نے رب تو علاوہ کسے کو منگیا بھی کسے کو منگیا نہیں، تے میرے رب نے بھی موڑی نہیں۔ حضرت داہیہ کلبی رضی اللہ تعالی عنہ کہن لگے محبوب سونیا سانو دسو نا تسی رب دے کی احکامات نو لے کے آئے ہو، کیڑے کیڑے احکامات نے جڑے لے کے آئے ہو، تے حضرت آقا فرمان دے نے داہیہ پہلا حکم رب دائے وے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اور دوسرا میرے رب دا فرمان ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، یعنی کہ میرے آقا نے توحید و رسالت دے احکامات نو حضرت داہیہ کلبی دے سامنے رکھیا ہے۔ حضرت داہیہ کلبی نے سنے تے حضرت داہیہ رونا شروع کر دیتا ہے، اکھیاں ڈھل پیاں حضرت داہیہ دیاں روئی جا رہے نے۔ آقا کہن لگے داہیہ کی گلے کیوں پیار ہو رہی ہے؟ کہن لگا محبوب سونیا دل تے بڑا کر دے کہ میں بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں، دل تے بڑا کر دے میں بھی اسلام نو قبول کر لواں، لیکن میرے محبوب سونیا میرے کو ایسے گناہ ہوئے نے، میں نو ڈر رہے کتے میرا رب میں نو اے نہ ہوئے معافی نہ کرے، میں اتنے سنجیدہ گناہ کیتے نے۔ تے میرے آقا علیہ السلام نے پیار محبت شفقت تے رحمت والا خط حضرت داہیہ تے رکھے ہیں تے فرمایا داہیہ نہ پریشان ہو میں نو دس تے سہی نا تو کیڑے گناہ کر بیٹھا ہے، تو کیڑا ایسا گناہ کر لیا ہے کہ تینو پورا یقین ہے کہ میرے اللہ میں نو معاف نہیں کرنگے۔ حضرت داہیہ کہن لگے محبوب سونیا میں اپنے قبیلے دا سردار سا ہے، میں اپنے قبیلے دا سربراہ ہے، ساڑھے قبیلے دا رواج سی، ساڑھے قبیلے دی رسم سی، جدوں بیٹی پیدا ہونی ہے انہوں زندہ دفن کر دینا ہے۔ فرمایا میں 70 کھران دیاں بیٹیاں نو خود اپنے ہتھانا زندہ درگور کی، میں نو ڈر رہے میرا رب میں نو اے نہ کہہ دے داہیہ میں ساری دنیا نو معاف کرانگا تینوں معاف۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام
इंज करके चेहरा उठाया ते नजरां हजरत दाहिया ते पै गईयां ते हजरत दाहिया कलबी ज़ारो की तार रोई जा रहे ने, अखियां डुलदियां जा रही ने। कहन लगे महबूब सोने इत्थे ही बस नहीं बल्कि एक वक्त ऐसा आया है कि मैं तिजारत दी गरज दे नाल एक मुल्क चो दूसरे मुल्क किसी काम दी वजह तो जाना सी। वो वक्त ऐसा सी कि मेरी बीवी दी अल्लाह दी रहमत सी, मेरी बीवी हामला सी। मैं जान लगा अपनी बीवी नू कह के गया ऐ मेरी घर वाली है, मेरी एक गल कन खोल के सुन ले, जे साडे घर बेटा पैदा होया साडे उस बेटे दी तू अच्छी परवरिश करनी है, ओदियां तरबियतां करनियां ने, ओदा ख्याल रखना है। ते जे बेटी पैदा होई है फौरन बेटी नू जिंदा दफन कर देना है। इतनी बात कीती हजरत दाहिया कहन लगे मैं निकल गया। मेरे आका ने चेहरा झुकाया होया है, आका भी रो रहे ने, आका भी ज़ारो की तारां सुबहा रहे ने। मेरे नबी दे सहाबा ने वेख्या आका बड़े परेशान ने, दौड़ के आके मेरे महबूब दे कोल बह गए। मेरे महबूब वाल वेख्या सहाबा ने भी रोना शुरू कर दिता, सहाबा भी रोई जा रहे ने, अखियां ढुलदियां जा रही ने। हजरत दाहिया कहन लगे महबूब सोने काफी अरसे तो बाद, काफी वक्त तो बाद जदों मैं अपने घर दे अंदर आया ना, घर से आके मैं दस्तक दी, दरवाजे नू खड़काया ते अगों आवाज आई है कौन है साडे दरवाजे ते दस्तक देने वाला। तो मैं गौर ना सुनिया ते इंज लगा जिवें कोई छोटी जी बच्ची मैनू पूछ रही है कौन है। मैं पूछा भी तू कौन है साडे घर दे अंदर। कहन लगी मैं इस घर दे मालिक दी बेटी, इस घर दे मालिक दी बेटी। हाँ मेरे नबी ने इतनी बात सुनी ते हजरत दाहिया कलबी ढाई मार के रोना शुरू कर दिता। कहन लगे सोने इतनी गल कीती मेरी बेटी ने, मेरी जुबान चो बेसाख्ता निकल गया। जे तू इस मकान दे मालिक दी बेटी है ते मैं इस मकान दा मालिक है। ओने दरवाजा खोलिया ते दौड़ ला दी अपने अब्बू वाल, जाके लत्तां नू चिंबड़ जांदी है, रोई जा रही है, अखियां ढुलदियां जा रही ने। यार तसव्वुर दी दुनिया दे अंदर जाना, तुसी भी औलाद वाले हो, तुसी भी थियां वाले हो। सुबह तो लेके शाम तक मेहनत मजदूरी करके जदों शाम नू घर आउंदी हो दरवाजा खोल दियो, सारे बेटे आके सारियां बेटियां आके चंबड़ जांदियां ने। मेरे अब्बू जी आए ने, मेरे अब्बू आए ने। एक आंदा नहीं मेरे अब्बू आए ने, दूजी बेटी कहन लगी मेरे अब्बू आए ने। खुदा दी कसमें बच्चे चिंबड़े हुंदे ने, अल्लाह दी जात सारियां थकावटां दूर कर देंदे ने। ए बेटी भी अपने बाप दे नाल चिंबड़ गई, इंज करके बाहों फड़ के अपने बाप नू जमीन ते बैठा लिया ते इंज करके सीने ना ला के कदी बोसा दे रही है पेशानी दे ऊपर, कदी सीने दे नाल ला के कह रही है अब्बू जी किथे रह गए इतनी देर, मैं रोजाना तुहाडी याद दे अंदर ए रावां नू तकिया कर दी। अब्बू जी तुसी सानू छड़ के किथे चले गए, अब्बू जी तुहानू साडा ख्याल ना आया। बेटी प्यारियां प्यारियां गल्लां पे कर रही है, ए मासूम कली सोहणियां सोहणियां गल्लां पे कर रही है। हजरत दाहिया रो के कहन लगे सोने मेरा दिल इतना सख्त हो गया, मेरा दिल इतना सख्त हो गया, मैं बेटी नू सीने नालों ला के तंज पटक के जमीन ते मारिया। मैं क्या जा दफा हो जा, तू कौन है? जाके अपनी बीवी नू बाहों फड़ लिया, ए बच्ची कौन है ते किधर आई है? ते बीवी कहन लगी दाहिया ए तेरी बेटी है, अल्लाह दी जात ने तेनू बेटी दी है। आ वेख खुदा दा वास्ते ही अपनी बेटी नू कत्ल न करी, अपनी बेटी नू मारी ना। हुन की होया? बेटी उठी है, अपना मुंह सिर धोता है, अपने अब्बू दे
کو لا کے بہ گئی ابو جی تسی لیٹ جاؤ تھک گئے ہو گئے میں توانو دبا دینی ہے ابو جی لیاؤ میں توانو پانی لیا دینی ہے آقا سونے آئے ایک وری تے میرا دل کیتا میں بیٹی نو پکڑ کے سینے نہ لا کے زاروں کی دار رو کے تے اپنی محبت اظہار کرا لیکن فوراً میں نو میرا قبیلہ یاد آ گیا کہ تے قبیلے والے اے نہ کہنے ساڑیاں بیٹیاں نو تے زندہ دفن کر داری ہے اپنی بیٹی دی باری آئی ہے تے او دینا پیار پیا کر رہی ہے او دینا محبت پیا کر رہی ہے اللہ اکبر کبیرہ میرے محبوب روئی جا رہے نے اکھیاں ڈھل دیاں جا رہیاں نے آقا علیہ السلام نے کیا داہیہ اگے پھر کی ہویا کہنے لگے محبوب سونے میں نو اتنا غصہ آیا میں اپنی بیگم نو آکھیا چل جلدی کر میری اس بیٹی نو تیار کرنا ہے بیٹی نو تیار کر کے میں انگلی نہ لگایا میں بوئے چو نکل لگا تو میری بیوی میرے پیرہ چھڑک جاندی ہے کہنے لگی وے داہیہ تینو خدا دا واسطے ہی اپنی بیٹی نو قتل نہ کری تینو خدا دا واسطے ہی اپنی بیٹی نو نہ ماری اپنی بیٹی نو قتل نہ کری کہنے لگے محبوب جی میں ٹھٹا مار کی اپنی بیوی نو زمین تے سٹ دیتا ایک گل نہ سنی اپنی بیٹی نو انگلی نہ لایا تے لے کے جنگل تے بھی ابھان دی اندر چلا گیا جاندیاں بیٹی میرے نہ گلنا بھی کر رہی ہے ابو جی آج تسی منو کتھے لے کے جا رہی ہو ابو جی آج تسی منو کھلونے لے آکے دو گے ابو جی آج منو تسی نانی کر لے کے جا رہی ہو پیار محبت بریاں گلنا بھی کر رہی ہے آقا جی میرا دل اتنا سخت ہو چکے آسی آقا جی میرا دل اتنا سخت ہو گیا او دی ایک بھی بات نے میرے دل تی اثر نہ کیتا ہے تھوڑی دیر اگے گئے نے تے جا کے انج بیٹی نو ایک چھان دی اندر بٹھا دیتا ہے خود دیکھ کئی جتنا زمین پٹی جاندی ہے اٹھائی زمین دی اندر قبر کھودنی شروع کر دیتی گڑا کھودنا شروع کر دیتا ہے تھیاں والیو اولادہ والیو ماں باپ نال پیار کرنے والیو تو انہوں پتہ ہے باپ سارا دن تھپے مزدوری کر کے آوے نہ ہے تھیاں کونوں برداشت نہیں ہندہ جلدی لا کے کہندے نے ابو جی لو ٹھنڈا پانی پی لو ابو جی لو تولیہ منہ صاف کر لو میں تھوڑے کپڑے تیار کر دیتے نے نہا لو تھوڑے کپڑے چو پسینے دی بدبو آ رہی ہے اللہ اکبر کبیرہ اے معصوم دی کلی نے دیکھیا اے معصوم دی پھول نے دیکھیا میرا باپ تھپے محنت پیا کر رہی ہے میرا باپ تھپے مزدوری پیا کر رہی ہے انج کر کے کول گئی تو کہن لگی ابو جی ویکھو نہ کام ضروری تو نہیں تھوڑی جی شام ہو لین دیو ٹھنڈا ہو لین دیو پھر کام کر لیو کہنے لگا بیٹا جا تو جا کے بیٹھ جا پھر تھوڑی دیر بعد کی ہویا انج کر کے کئی چو مٹی نکلیے اس بندے دے منہ تھے پہ گئی کپڑے گندے ہو گئے اے بچی دوڑ کے آن دیئے اپنے گلے جو چھوٹا جی دوپٹہ اتار کے اپنے ابو دا نالے منہ صاف کر رہی ہے اپنے ابو دے کپڑے صاف کر رہی ہے کہہ رہی ہے ابو جی کیوں تسی اتنی محنت پہ کر رہے ہو کیوں اتنی تسی مشقت پہ کر رہے ہو آؤ ہاں چلیے اپنے گھر دی اندر کہنے لگے اتنی دیر نو گھڑا تیار ہو گیا سی محبوب جی میرے سینے دے نال لگی ہوئی بچی نو میں اٹھا کے اس قبر دی اندر سٹ دیتا ہے اللہ اکبر کبیرہ قبر دی اندر سٹیا گیا مٹی پونی شروع کر دیتی تے بچی نے انجا کر کے ہاتھ جوڑ لے ابو جی ویکھو نا میں توڑے کلو کدی پیسے نہیں منگے چلو میں توانو کھلونے دا کہہ رہی سا ابو جی نا منو کھلونے لے کے دیو ابو جی میں نہیں کھلونے مانگ دی ابو جی خدا دا واسطہ جی میرے نائے سلوک تے نہ کرو ابو جی خدا دا واسطہ جی میرے نالے کم تے نہ کرو ابو جی نا منو نانی دے کر لے کے جایا جے نہیں جان دی میں نانی دے کر منو اپنے کھر
دی اندر لے جاؤ چلو ابو جی دے توانو میری شکل پسند نہیں مینو جنگل دے اندر چھوڑ دیو میں تواڈے سامنے نہیں آوانگی محبوب سونے اے بیٹی میری اگے ترلے پہ کر رہی ہے اے بیٹی منتہ پہ کر رہی ہے اے بیٹی واسطے پہ پا رہی ہے لیکن سونے میں مٹی پائی جا رہا میں ریت پائی جا رہا جدوں گردن تک ریت مٹی آ گئی اس بیٹی نے میرے نالوں گل کرنا چھوڑی آسمان والے رب دے نال تار ملا لئی کہن لگی اللہ سونے میں سنیا ایک آخری نبی آنا ہے ایک نبی آن والا ہے وہ نبی آئے گا تے عورتاں اللہ عزتاں تھا کر دے گا بچیاں نو عزتاں تھا کر دے گا اللہ میں ہاتھ جوڑنیا او نبی نو جلدی جلدی بھیج دے بڑا ظلم ہو رہے ہیں نا بچیاں تے بڑا ظلم ہو رہے ہیں نا عورتاں تے اللہ اکبر کبیرہ ہے تے باپ مٹی پائی جا رہی ہے بیٹی کہنے لگی ابو جی ٹھیک ہے میں نو پتہ ہے تسی میں نو چھڑنا لیکن ایک گل میری سن لو کل قیامت دا دن ہوئے گا نبی دی رب دی عدالت لگی ہوئے گی تسی بھی اس عدالت چوہو گے میں بھی اس عدالت چوہوانگی میرا ہاتھ ہوئے گا تھوڑا گریبان ہوئے گا میں پکڑ کے رب دے حضور لے جاوانگی اللہ انہوں پوچھ کے میرا قصور کی سی منو کیوں قتل کیتا گیا منو کیوں قتل کیتا گیا میرا جرم کی سی سو اللہ سونے انہوں پوچھیا جائے اللہ دے نبی جی جس وقت انہیں آپ بات کی تھی میں مٹی پا کے دفن کر کے واپس گھر دے اندر آ گیا اس دن تو لے کے آج تک میں رات ستا نہیں ساری رات میرے اے ہوئی خواب دی اندر آندے اے ہوئی خیالہ دی اندر آندے کہ میرا ہاتھ ہوئے گا تیرا گریبان ہوئے گا میں رب نو کہاں گی اللہ انہوں پوچھ منو کس جرم دی اندر لیا کہ منو قتل کیتا گیا منو دفن کیتا گیا اللہ سونیا منو اے اللہ نبی سونیا منو اے ڈارے کہ میرا رب کتے منو پوچھ نہ لوے منو اے ڈارے میرا رب کتے اے نہ کہہ دے داہیا تو بڑا ظلم کیتا ہے باقی سارے معاف نے میں تینوں معاف کرنا تو میرے نبی ٹائیاں مار کے رو رہے ہیں اتنا روئے کہ آقا دی داڑھی مبارک تا رو چکی صحابہ رو رہے نے میں انج کماتے بے جا نہیں ہوئے گا مسجد نبوی دیاں دیواراں چو بھی آنسو نکل دے ہونگے آقا نے فرمایا داہیا اے واقعہ سنایا منو ایک بری پھر سنا حضرت داہیہ نے پھر سنایا صحابہ بھی رو رہے نے آقا بھی رو رہے نے واقعہ ختم ہویا فرمایا میرے داہیہ ایک بری پھر سنا حضرت آقا نے پھر واقعہ سنایا اجے ادھک واقعہ ہویا تے صحابہ نے ہاتھ جوڑ لے داہیہ تینو خدا دا واسطے ہی چپ کر جا میرے نبی آج تو پہلے اتنا کدی روئے نہیں مت میرے نبی نو پریشان کر آقا علیہ السلام نو حضرت داہیہ کہنے لگے سونیا اے ہوئی وجہ میں بھی ساری زندگی اس دن تو لے کے آج تک رو رہی ہاں کہ میرا رب منو اے نہ کہہ دے میں تینو معاف نہیں کرنا اتنی بات کی تھی آسمان تو جبریل میرے نبی دے کول آ گیا آقا فرماندے نے جبریل کدھر آئے فرمایا سونیا داہیہ نو کہہ دیو تو رب دی توحید نو پسند کر لے اپنے آپ واسطے نو پسند کر لے میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جا نبی دے مریدہ دی اندر شامل تو ہو جائیں گا تیری زندگی دے پچھلے سارے گناہ عرشاں والا رب معاف کر دے گا میرے نبی آیت عورتاں نو بیٹیاں نو اللہ نے مقام تے عزتاں عطا کیتیاں نے آج ایسی خدا دی قسم میں تسی بھی کئی جان دے ہوگے کئی ایسے کھرانے جاننا میرا ایک بڑا ہی قریبی دوست دی خدا دی قسم دے گھر بیٹی پیدا ہوئی نا 5-6 سال بعد بیٹی پیدا ہوئی تو سارا کنبہ قبیلہ کٹھا ہو کے آ گیا ایتھوں تک کہ رون والیاں جیڑیاں ہوندیاں نے ناٹک کرنے والیاں انہاں نو گھر دی اندر لے کے آئے وین پائے روئے کہ ہائے ساڑھے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہائے ساڑھے گھر ساڑھا کی بنے گا اسی کنوں منہ بھی کھاواں گے یار میں جکواتے بے جا نہیں ہوئے گا اس وقت دے زمانہ جاہلیت دے لوگ صرف بیٹی پیدا ہونتی انہوں دفن کر دیندے سن زندہ دفن کر دیندے سن لیکن آج دا نام دا مسلمان جڑا اسلام دا نام لے کے اسلام نو بدنام کر رہی ہے
اس ننیاں جیاں کلیاں تے پھلاں نو نعوذ باللہ اللہ سانو محفوظ فرمائے انہاں دے نال جنسیاں زیادتیاں کر کے پھر انہاں نو مسل کے رکھ دیتا جا رہی ہے. اور میرے بھائیو پھر رب دا عذاب بنا آوے تے ساڈے تے ہور کی ہوئے گا؟ مطلب وہ لوگ پھر تواڈے تو اچھے نے جنہاں نے صرف دفن ہی کیتا ہے, اس طرح دی غلط حرکت نہیں کیتی. اٹھاؤ نیوز چینل پڑھو, اٹھاؤ اخبارات پڑھو, ہر روز ایسی ایسی سرخیاں لگیاں ہونگیاں فلاں جگہ تے بیٹی دے نال زیادتی کر کے انہوں قتل کر دیتا گیا, فلاں دے نال بیٹی نہ جنسی زیادتی کر کے ادھر انڈ کر دیتا گیا. اور میرے بھائیو میرے دوستو اسلام اے دا پیغام نہیں دیندہ کہ بیٹیاں دے نالے سلوک کیتا جائے, بلکہ اسلام کی آمدے اب میں تینو حدیث سناوا. مسند احمد دی اندر حدیث موجود ہے, میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام میرے آقا نہ پیار کرنے والوں میرے محبوب نے فرمایا جیڑا بندہ من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو وضم اصابعہو. میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کر دے, دو بیٹیاں نو پال دے, دو بیٹیاں دا اچھا خیال رکھ دے, انہاں دی اچھی تربیت کر دے, انہاں دے نال حسن سلوک نہ پیچان دے, اچھی جگہ تی انہوں پڑھان دے, پھر جدوں جوان ہو جاندیاں نے, بالغ ہو جاندیاں نے, پھر اچھی جگہ تی انہاں دا رشتہ کر دے, اچھی جگہ تے شادی کر دے. میرے محبوب نے فرمایا جاء یوم القیامت انا وہو وضم اصابعہو. فرمایا کل قیامت والے دن او بندہ ہے میدان معاشر دی اندر آئے گا, میرا رب میدان معاشر دی اندر اور میرا رب جنت دی اندر انہوں تے مینوں اس طرح اکٹھا کرے گا جیویں دو انگلیاں آپس دی اندر اکٹھیاں نے. کتنا کا فاصلہ ہے؟ دو انگلی. میرے نبی دا انہوں گوان نصیب ہو جائے. اپنے محلے دی اندر اپنے اس بازار دی اندر دیکھیا کر کوئی ایسی بیٹی تے نہیں جدہ باپ سرتے موجود نہیں, سرتے شفقت والا, پیار والا, محبت والا ہاتھ رکھیا کر. آیا میرے نبی دے کول ایک صحابی سونیا, دل بڑا سخت ہو چکی ہے, دل نرم نہیں ہوندہ, بڑی سختی آگئی ہے دل دے اندر. آقا جی میں کی کرا؟ فرمایا جا یتیمہ دے سرتے جا کے پیار دے محبت والا ہاتھ رکھ دے, میرا رب تیرا دل نرم کر دے گا. میرے بھائیو یتیمہ دا بھی خیال کرو. بیٹیاں ایک صحابی ہے محبوب جی دی ایک بیٹی ہوئے, فرمایا ہاں جی دی ایک بیٹی بھی ہوئے وہ بھی اچھی تربیت کرے, اچھا دا خیال رکھے, اچھی پرورش کرے, اچھا سونا پڑھائے, پھر اچھی جگہ تے دی شادی کرے, میرا رب انہوں بھی یہی مقام دے گا کہ میرے نبی دنال انج ہوئے گا جمعیہ دو انگلیاں. ان بات آئیے تو میں بات کرتا ہوں. میرے محبوب نے فرمایا آنا وکافل الیتیم ہاکذا. آقا علیہ السلام نے فرمایا میں تے یتیم دی کفالت کرنے والا بندہ جنت دی اندر انج اکٹھے ہواں گے جیویں دو انگلیاں آپس دے اندر اکٹھیاں. یتیم دا بھی خیال کرو, بیٹیاں دا بھی خیال کرو. اللہ اکبر کبیرہ. میرے نبی علیہ السلام اتنا پیار کریا کر دی اپنی بیٹیاں نال, اتنی محبت کریا کر دی اپنی بیٹیاں نال. آئیے میں بات کرتی اپنی بات میں اگے چلاواں. میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام آقا دنال پیار کرنے والو, میرے آقا نہ محبت کرنے والو, آئیے رب دا قرآن سننا ہے. اللہ فرمان دینے لقد من اللہ علی المؤمنین من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. قرآن مجید دا دوسرا مقام ہے, فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. کون میرا نبی ہے
کتنی شانہ والا میرا نبی ہے، کتنی عظمتہ والا نبی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جاواں صدقے میں سونے تو جدہ بول قرآن ہویا، جاواں صدقے میں سونے تو جدہ بول قرآن ہویا، جدہ یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، جدہ یار صدیق عمر نال حیدر عثمان ہویا، کل نبیاں رسولاں چوں اچھا شان محمد دا، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا، اچھی آواز نال، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا، کل نبیاں رسولاں چوں اچھا شان محمد دا، جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا۔ اور بڑا پیارا جملہ، جیڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دیو پار لگ گئے، جیڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دیو پار لگ گئے، کل عملہ میرے سونے دا، کل عملہ سونے دا جنتی مہمان ہویا، جاواں صدقے میں سونے تو جدہ بول قرآن ہویا۔ میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام دے نال پیار اور محبت کرنے والوں، میرے نبی آئے نے، اللہ دی ذات نے عورت نو کیا شانہ دیتیاں نے، کیا عظمتہ دیتیاں نے۔ آج دی عورت کہندی ہے آزادی ملنی چاہی دیئے، بالکل آزادی ملنی چاہی دیئے، کوئی پردہ نہیں ہونا چاہی دا، کوئی سر تے دوپٹہ نہیں ہونا چاہی دا، کوئی کسی قسم دا حجاب نہیں ہونا چاہی دا۔ نی بی بی میں تینوں ایک حدیث سنانا ہے، میرے نبی دا فرمان سن، شاید تینوں سمجھ آئے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ہے۔ آئیے حضرات دی وقار، میرے آقا ٹر دے جا رہے نے، میرے آقا دے کول ایک عورت آئی ہے، میرے آقا نو کہن لگی محبوب سونے ہیں، آقا جی میں تواڈے کول ایک دعا کروان واسطے آئی ہیں، آقا جی میں نو مرگی دا دورہ پیند ہے، آقا جی میں نو مرگی دے دورے دی بیماری ہے، بڑی پریشان ہے، آقا جی میرے واسطے دعا کرو، اللہ دی ذات میں نو صحت عطا کر دے، اللہ دی ذات میں نو تندرستی عطا کر دے وے۔ تے میرے آقا علیہ السلام کہنے لگے میں دعا تے کر دواں کہ میں تینوں ایک آفر دواں، ایک پیکج دواں۔ کہنے لگی محبوب سونے کی آفر ہے، محبوب سونے کی پیکج ہے۔ کہنے لگے آقا فرماندے نے اے بی بی جے تو کمیں اے بیماری تیرے تے روے، اس بیماری دے بدلے میرا رب تینوں جنت عطا کر دے وے۔ کہنے لگی سونیا چلو میں برداشت کر لواں کہ میں نو ہور کی چاہید ہے، میرا دنیا تے آن دا مقصد کی ہے کہ میں نو جنت مل جائے، لیکن میرے محبوب سونے آئے او میری بی بی درہ گل سن تو آزادی چاندی ہے، آ نبی دی صحابیہ دی سیرت والویکھنا ہے۔ کہنے لگی محبوب سونے آئے میرے واسطے دعا کر دیو، جدو میں نو مرگی دا دورہ پوے میرا پردہ جڑا ظاہر نہ ہوئے، میں با پردہ رواں ہے، میرا چہرہ کسے نو نظر نہ آوے۔ تے میرے محبوب علیہ السلام نے ہاتھ اٹھا کے دعا کر دیتی ہے۔ صحابہ بیان فرماندے نے جتنی دیر تک عورت زندہ رہی ہے، جتنی دیر تک عورت نو اللہ نے زندگی دیتی ہے، انہوں مرگی دا دورہ پہندہ رہی ہے لیکن ایک کدی بے پردہ نہیں ہوئی۔ یار گل کی ہے اے نبی دی صحابیہ کیوں پردے دیا دعاواں کروا رہی ہے؟ انہوں پتہ ہے پردے دی اندر رب نے عزتہ رکھیاں نے، انہوں پتہ ہے با پردہ عورت دا لوگ حیاء کر دینے، با پردہ لوگ نو عزت دی نگاہ دینا لے دیکھ دینے، با پردہ عورت نو لوگ عزت دی نگاہ دینا لے دیکھ دینے، لیکن آج دے نام دے مسلمان خدا دی قسم عورت مارے دے نام تے نکل کے میرا جسم میری مرضی دے نعرے لگا رہے نے۔ اور دنیا والیو سن لو، تسی فحاشی نو عام کرنا چاندے ہو، برائی نو عام کرنا چاندے ہو، اور یانی نو عام کرنا چاندے ہو، بدکاری تے زنا
زناکاری نو عام کرنا چاہندی ہو جنیاں مرضی کوشاں کر لو ایک گل میری سن لیا جے ان بطش ربک لشدید میرے رب دی پکڑ بڑی سخت جے میرا رب پکڑن تے آوے انہوں زنجیران دی لوڑ کوئی نہیں میرا رب پکڑن تے آوے انہوں سنگلان دی لوڑ کوئی نہیں میرا رب پکڑن تے آوے انہوں رسیاں دی لوڑ کوئی نہیں میرا رب پکڑن تے آوے کرونا وائرس نو بھیج دے جنوں آج تک کوئی لب سکیا پوری دنیا تے کرونا ہے کوئی لب سکیا کوئی پھڑ سکیا کرونا نو میرے رب نے تیرے جسم دی ایک تار ہلانی ہے تو زمین بوس ہو جا آنا جی میرا جسم میری مرضی تیرے جسم تے مرضی کی دی ہے او بولو بولو کی دی مرضی ہے اسی بول دیاں تے کی دی مرضی دے نال اسی بولنے ہیں تے کی دی مرضی نال اسی کھانا کھانے ہیں تے کی دی مرضی نال اسی چلنے ہیں تے کی دی مرضی نال اللہ دی مرضی دے نال میرے بھائیو باتاں جے کافی پہیاں نے ٹائم ہو چکی ہے میرے بھائیو آؤ عورت دی عزت کرو مت کیا کرو ساڑھے گھر بیٹی نہ ہوئے ساڑھے گھر بیٹی نہ ہوئے میں ایک انٹرویو سننے سے ایک بندے دا دنیا دا امیر ترین بندہ ہے امیر ترین بندہ ان کسی نے پوچھا تو اتنا امیر کس طرح ہوئے ہیں کہنے لگا میں اپنی بیٹیاں دی وجہ تو امیر ہوئے ہیں کہنے کہ بیٹیاں دی وجہ تو کہنے لگے میں اپنے بیٹیاں دا خیال کرنا اچھی تربیت کرنا انہاں دے نال حسن سلوک نہ پیچ آنا انہاں دے نال خوش ہو کے رہنا میرے رب نے میری یہ ہوئی عادت پسند ہے کہ اللہ نے میں اتنی دولت دے نال نواز ہے میں کیسے بندے نو جاننا خدا دی قسمیں بڑا بڑا قریبی دوست ہے جدن ہوتا کوئی کاروبار نہ چلے کوئی دیہاڑی نہ لگے تو جیب چو پیسے کٹ کے نا اپنی چھوٹی بیٹی نو دیندہ ہے بیٹی لے اللہ کو دعا کر اللہ میرے ابو نو حلال روزی عطا فرمائے تو بیٹی دعا کر دی مکھا نال دیکھی دو میں ہاتھ پھر کے چیزاں دے لے کے کھا رہا رہا ہوں دے آکے چم دے بیٹی نو سینے نہ لا کے اندہ بیٹی میرے رب نے تیری دعا قبول کر لئیے پیسے بھی دے دیتے نے کھان واسطے روٹی بھی دے دیتے مت کیا کر بیٹی پیدا نہ ہوئے رب دی رحمت دے تو جس دے کر دی اندر رب دی رحمت ہوئے انہوں اور کسے دی لوڑ باقی اے لازمی دعا کرے کر اللہ اے بیٹیاں دیتیاں نے اللہ انہاں دے نصیبے چنگے کریں اللہ انہاں دے مقدر چنگے کریں اللہ انہاں دے نصیب چنگے کریں آندے نے نا جیدی تی سکھی ہو دی او دا تو جیدی تی دکھی ہو دی میرے بھائیو آؤ پیار محبت دے نال میری گزارش نو اپناؤ اپنی بیٹیاں نال پیار پہنا نال پیار کریا کرو محبت کریا کرو اللہ دے کلو دعا ہے اللہ جو سنی ہے جو سنایا ہے میرے سمیت سنسار نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اور میرے نبی دے ایک اور حدیث سن لو ایک اور حدیث سن لو میرے آقا دی ماما بہنا بیٹیاں نے او عورت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا علیہ السلام دی زبان مبارک تو سنی ہے کہ او عورت جڑی لباس دے پہن دیئے لیکن ایسا لباس پہن دیئے پہننے دے باوجود و برہنہ نظر آن دیئے اور خوشبو لا کے بازار دی اندر نکل دیئے او خوشبو جس وقت غیر محرم دے نک دی اندر جان دی او محسوس کر دے فرمایا ہی زانیہ او عورت زانی عورت ہے انہیں زنا نہیں کیتا لیکن اس کام کرن دی وجہ تو میرے رب نے انہوں زانیہ دے درجے دے اندر لے اندے میری امامہ بہنہ آئیہ نے میں ہاتھ جوڑ کے گزارش کرانگا آؤ اسلام دے اندر اپنے آپ نو سمالو اسلام دے اندر ہی عزت ہے اسلام دے اندر ہی برکت ہے اسلام دے اندر اپنے بڑی رحمت رکھی ہے اللہ دے کلو دعا ہے اللہ جو سنے جنایا میرے سمیت سنسار اور اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین